اس دانا میں چتا والا کس میدان نہیں ہردا اس دانا میں چتا والا کس میدان نہیں ہردا یا رب گھر دے وہ شہر مدینے تے اج کر دے پوریاں آساں ہنجواں دے نظرانے دے کے میں تا سوہنا یار مناساں ہنجواں دے نظرانے سونا یار مناساں دریاؤ دے راساں ڈگیا تے میں تک کدرے ہور نہ جانا ساں درخی پا کے وہ نبی ٹکڑے منگ خاصاں دردی پا کے او نبی دے در دے میں تا ٹکڑے منگ خاصاں اچھیاں نمیاں او لالے خطوراں تے پتر دینا تے سانا جس یار وہ یقیناں ڈھونڈیں وہ یار نظر نہ آوے جس یار یار نظر نہ آوے لیو یاری حوالے رب دے تے میلے چار دناں دے اس دن مبارکی ہو سی جس دن پھر ملیں گے اس دن مبارک ہو سی جس دن پھر